جسم دے اتے تلوارے دیاں ضربین تیرے جسم دے اتے تیر لگے ہوئے خون دے نال آپ دا جسم آپ خون دے نہرہ جاری ہے تو سنکیوے نماز ادا کرے سو تیرے نانے محمد دی شریعت پاکے جے خون دا قطرہ وائے بندے وضو دھوٹ ویدے تو سنکیوے نماز ادا کرے سو آپ نے فرمایا ہٹ وجہ بدبختہ او لوگ دی نماز ہو دیئے میں حسین اپنے عشق دی نماز ادا پیا کرے دا تے آپ نے شمر کو مخاطب کر کے فرمائے شمرہ ذرا ٹھیر ورہ تے بھی انعام گھننے میں بھی انعام گھننے میں کو نماز ادا کرن دے تے سر کٹ کے انعام گھننے میں سر کٹوا کے انعام گھننے شمر پیاد حسین جلدی کر فرمائے جلدی نہ کر تے بھی انعام گھننے میں بھی انعام گھننے فرق صرف اتنا ہے تے انعام گھننے یزید کو لو میں انعام گھننے رب مجید کو لو تے میرے پیر حسین آپ نے جرے ویلے نماز ادا کی تھی علماء فرمائے نے پہلی رکعت دا پہلا سجدہ یا دوسری رکعت دا پہلا سجدہ جرے ویلے گردن دے اٹھے چھری چلے دے شہر نے اپنے تخیل دا اظہار کیتے آدھے بھاوے ظالم ظلم ہزار کی دل آزان کو سید نہیں چھوڑیا ہک ہک کرتے دے داگے فرمان کو سید نہیں چھوڑیا ہر مشکل بچے امتحان دیتے ایمان کو سید نہیں چھوڑیا توڑے احمد کسگے کربل بچ قرآن کو سید نہیں چھوڑیا آدھے ساکھو مفت اسلام جو مل پیا ہے ملکیں کو یار چکاونا پہ سر رکھتے نیز دی نوک ہوتے قرآن دا درس سناونا پہ تونے احمد سر تھر آج دیئے کو باطل نال علامنا پہ پچھ دین دا مل حسین کلو جے کو 72 تن گہاونا پہ آپ نے جرے ویلے سر قلم تھے نا ان یزیدی خوشیاں من توجہ بھلا یار ایک بری آنکھو آبا حسین جرے ویلے آپ دا سر قلم تھے نا یزیدی خوشیاں منا من پہ گئے اس طرح آقا چاہم یزیدے دے لشکریں دے بچو گانے دے بجانے دی آواز آوے میرے پیر حسین دے سر دے بچو قرآن دے پارے دی آواز آوے جرے ویلے میرے پیر حسین دے سر دے وچوں آواز آئیے یزیدی خوشیاں پہ منے دینا یزیدی خوشیاں پہ منے دینا ہون جرانا حسین دی تلاوت دی آواز بند تھی گئی ہے جو ہی خوشیاں منائے نے میرے پیر حسین دے سر دے وچوں آواز آئیے تبارک الذی بیدہ الملک فہو علی کل شیء قدیر یزید جرے یزید سوہے قرآن دی تلاوت دی آواز سنی جوان مجھے دیون پہ گیا یار ہی قرآن دی خاطر علی اکبر کو شہید کی تو سے ہی قرآن دی خاطر جرا علی اکبر کو شہید کی تو سے اونتے محمد کو شہید کی تو سے وقت بھی قرآن دیا تلاوتہ پیا کریں دے ایک یزیدی میرے پیر دا سر پاک چاکے ہی میں لوہے دی نوک بڑی ہوئی ہے میں اتے جو رکھیں دے آدھے ساوالی نالی بند تھی ویسی حسین تلاوت کہنا کرے سی جو ہی میں اتے رکھیں دے آپ دے مقدس سرتے وچو آواز یہ او بدبختو پہلے میرا سر تا دھڑ کٹھے ہو دہا میں قرآن دی تلاوت کرے دا ہم اور تسا سن کھنو میرا سر بھی آج کر دیتے وے میرا دھڑ بھی آج کر دیتے وے اور تسا سن کھنو میرے سر تے
وچوں بھی اج قرآن دی آواز آسی میرے دھر دے وچوں بھی اج قرآن دی آواز آسی تے میرے پیر حسین دا سر ایویں جڑے ویلے قلم کیتو نے شعر نے اپنے تخیل دا اظہار کیتے آتے جگہ گل شبیر تے خنجر چلے تبلیغ جوان دی رکی نہیں حیران شمرا مقتل وچ آواز اذان دی رکی نہیں سر اج بولے دھڑ اج بولے اٹھ بات امام دی رکی نہیں توڑے عامر سرہا ساگو تے منزل قرآن دی رکی نہیں آپ دا مقدس سر جرے ویلے کوفہ دی زمین دے پہنچے نا تے یزید بیٹھا نا تخت دے اوتے بیٹھے تے آپ دا سر جرے ویلے اگو رکھے نا او بھی آ کے شکر ہے میں جت گیا میرے پیر حسین دے سر دے وچوں آواز توجہ ہے بھلا جو یہاں دے نا شکر ہے میں جت گیا نال مسجد ہے مسجد دے وچوں اذان دی آواز آور پہ گئی ہے آپ نے فرمایا بدبختہ تو ہر گئی ہار حسین تو من تو ہر گئی ہار حسین تو من کر ناز نہ مفت خزانے دا تیری جتے لازے پہر کی تے ہے فیصلہ صاف زمانے دا تو آدھی جے کر حق پہ ہاں کر شجرہ پیش گھرانے دا سن زفر ازان مسیح وچوں کرے گھن نہ سڑے نانے دا آپ دے جنہوں نے قافلہ کربلا دی زمین تو ایمیں روانہ تھیا نا ملک شام دی طرف جنہوں نے دمشق دا شہر ہے نا دمشق دے شہر کنو پہلے ایک شہر اندہا اثر دا وقت ہی دے آپ دے قافلہ اتھیں کے روک گئے اعلان تھی گئے کہ قافلے والو اتھیں کے پڑھو تھی سی اثر دی نماز پڑھ سوں والمغرب دے بعد اتھوں کے قافلہ جنہوں نے روانہ تھی سی حضرت سیدہ سکینہ پاکی میں قریب ہے نا حضرت زینب دے بوا جے تسا اجازت دے ہو وہ سامنے ریت دے ٹیلے نظر پہ آمدن میں ونتے اتھا سوم بنیا اما 15 نہیں تھی گن 20 نہیں تھی گن میں ستی کہہ نہیں اجازت دے ہو جرے میں تسا جلو نا وال میں کو سدی جلائے آپ نے فرمایا ٹھیک ہے میری تھی توجہ ہے یار سیدہ سکینہ پاک آپ جرے بلے ریت ٹولے ٹیلے دے وانتے آرام فرمائے نے اور قافلہ اتھیں کے رکیا کھڑے والقافلہ جرے بلے روانہ تھی وڑ پہ سارے جرانا ویندے پل حضرت سیدہ زینب پاک دے جرے کو آپ دی مقدس دل دے اندر خیال پیا اندے آپ دے دل دے اندر خیال ہے سیدہ سکینہ پاک حضرت شیر پانو دے نال حسن انہیں دے دل دے اندر خیال ہے آپ حضرت زینب دے کول حسن امجرے قافلہ روانہ تھے میرے پیر حسین دا سر اگلے اگلے اٹھ دے ہوتے سانگ دے ہوتے سوارے آپ دی سانگ زمین تے آ گئی زمین دے اندر چلی گئی ہے ایک یزیدی آگے سانگ کو پیا چھکیں دے وقت بیا یزیدی آگے سانگ کو پیا چھکیں دے سانگ نکلن دے اندر نہیں پئی ای ایک یزیدی سیدنا امام سجاد دے کول پہنچ